دویری ہو اللہ دارش حلا کھڑ دائے ہر روز حسین اللہ دارش حلا کھڑ دائے ہر روز حسین نانا شدیما کماری اجائے نانا شدیما کماری او تیری قبر اوتے چوہا کھڑ دائے ہر روز حسین جے تائیں ملون کھڑا ران دائے شدیما تک ملان نیا سنگ دے اللہ دا عرش علا اللہ جان دے کوئی وکھرا وین کی تسینا نینی مزار کو گل اللہ کرنا غریب کربلا نانا دی مزار کو ہانا لا کرو روک کھڑا دائے ساکو وطن کے کر دے وطن گیا ہے ایویں چھوڑ کے ونیار تینا نانا ساکو وطن کے کر دے وطن گیا ہے ایویں چھوڑ کے ونیار تینا نانا شاہ جو آنال مدینے دے شاہ جو آنال مدینے نانے کو حال سنا کھڑ گئے ہر روز حسین اے اللہ دا عرش علا کھڑ گئے ہر روز حسین دا وین قربان حسین آکھے نانا او تیری مونج تو نندار نہیں آنی نانا تیری کبار کو تیوانو شبیر تہوں گللا کھڑ دائے اللہ جان دائے
آخری ویلا جناب سیدہ دا کائنات پہ امیر امام دے پاس دیکھ کے میری سہن جڑیاں وصیت کی دی بی بی آدھیے یا علی میں دی میاں تو تے میں دا حق کھاون والے نا آوین یا علی یا علی تو دے گل وچ تنگ رسیاں آپا ور والے دا آلن منی میاں تو تے میں دا حق کھاور والے نا آوین یا علی منی میاں تو تے میں دا بی بی آدھیے یا علی میں دی حسرت ہائی پیٹھو او بابے دے منبر تے دیکھا یا علی میں دی حسرت ہائی پیٹھو بابے دے منبر تے دیکھا یا علی تیری جات منبر تے یا علی تیری جات منبر تے چڑھدا ور والے نا آویں یا علی کمر شاہ جی جڑے ویاں تے میری مخدوماں دی مہر لگی ہوئی ہے تہاڈا ساڈا پردادار علاقہ ہے دعا منگی کرو انشاءاللہ کئی شریف قرات وچ رات نہ ہوے اے دی ڈری ہوئی ائی امت دیاں جھنکاں تو امت دے ظلماں تو قربان موزماں آدھی ہائی او میں قومت تو لک لک دفان کرے یا علی میں دی قبر مٹا چھوڑے اتراون والے نا آوین یا علی میاں تو تے میں دا حق کھاون والے نا آوین یا علی میری میاں تو تے میں دا حق کھاون والے نا آوین بی بی آدھیے یا علی ماتمی جوان کھڑے ہو نمازی عزادار تشریف فرماؤ سارے کو پتا ہے جنازے کو چاون واسطے کتنے بندیاں دی ضرورت ہوندی ہے بی بی آدھیے یا علی میں آدیاں فضا کو او میں داوی میت چلا جلسی یا علی ہاتھ کفالت پاسے تے یا علی ہاتھ کفالت پاسے تے رکھوان
والے نا یا ویلا مڈمیا تو تے مڈا حق کھاون والے نا یا ویلا جالی مڈمیا تو تے مڈا حق کھاون والے نا یا ویلا سائن راضی ہوئے دیگر دیاں لٹیاں راضی ہوئے مالک بانیان دی صفی عذابی چھائی اپنی بارگاہ اچ منظور و مقبول فرماویں اے ہن لحظے دے بعد آسی مغرب دی اذان مؤذن آکسی اللہ اکبر بس اک دا حکمین بھائیاں دا حکم آئی مالک مرحوم دے درجات بلند کرے جن دے واسطے خصوصا نے حکم ذمہ لایا نے میں ضرور میں پڑھ کے دعا مانگدا جتنے بیمار ہیں بیمار کربلا دا صدقہ مخدوم اصغر گردیزی بیمار مالک صحت و سلامتی عطا فرمائے میں آکھے آزان بھاویں شیعہ مسجد چاوے بھاویں اہل سنت دی مسجد چاوے کمر بھائی آزان تا اللہ دیئے کہ میرا علاقہ ہے وسے بے گھر ہے تے جدہ بھی مؤذن آزان دیندا نا ساڈیا ماواں بہناں جت کم پیاں کریندی ہوندیاں سر تے چادر سنبھالڑ پے وچ میں تواڈے تے سوال کریندا 15 آزان علی دی دی شام دے بازار سنیاں مؤذن آتا اللہ اکبر رو کے آدی آئی آزان دا لہجہ دے وہ آزان مکسی آپے والا بینی کو نصیب ہوو جڑے وین دا بھائیاں حکم کیتا ہے دعا منگی کرو انشاءاللہ بڈھڑے ماں پیو جوان دی موت نہ دیکھنی پڑے جا ہوا جلدی ہے جتھا با بلدی ہے میرا بھرا میرے رلے پڑھیندا آئی مالک درجات بلند کرے مرحوم عابد حسین دے کمر بھائی پنجی محرم فوت ہویا ہے چھبی محرم جنازہ تے 15-16 ربیع الاول دی آئی شادی تیار جڑا منظر میں ڈٹھا ہے مینو بھائیاں دسیا ہے جڑا فوت ہویا نا وہ کم از کم 30-32 سال دا ہے جڑا منظر میں ڈٹھا ہے جڑا میرے بھرا دا جنازہ گھر وچ آیا نا میری بہنا پلو بدیندیاں نے میں آکھے قربان اکبر دیاں بہنا جڑی آتی آئی محمل نہیں تیری جنج تو لتھی ویندی آؤ اکبر سہرے پاویں بہن کو ضرور سدا انشاءاللہ بہنی دے نصیب ہو جتنے جوان کھڑے ہو آخری وین الوداعی وین دعاواں دل وچ رکھو دعا مانگی کرو انشاءاللہ کئی وی بڈھڑے ماں پیو دا سہرے پیندا نہ مرے جیدی وڈی کئی پردہ دار ہوئے نا بابا جی لوگاں دیاں دھیاں پردیاں پل دیاں تنہائی اچ بہ کے کدا سوچے او ماں دا کیڑا پردہ ہو سی جیندا اکبر دیا سونا بچڑا 18 سال پردے اج بل یارا محرم رسیاں پا کے کھڑی آدی آئی اکبر ماں شام پی ویندی آئی اکبر ماں شام پی کہتے ہیں بچڑے دے جنازے تے آئیے سوکھی نہیں آئی مالک درجات بلند کرے مرحوم محمد علی حافظ بلوچ سائیاں دے بہت بڑے مداح خان ہیں جدا میری سین کو پتر تے جنازے تے آندیاں دیر تھی ہے نا بی بیاں سمجھے ناراض آئی حافظہ پڑھ دے ہوندے ہیں ناراض نہ یہ راہ نہ سلب دا بچڑے تے جنازے تے آئیے سونے ہتھاں تے بوسا دیتا سونی داڑی تے بوسا دے کے رو رو کے بیٹھیا دیئے او سہریاں نال ستا بھنگڑا لیندا کیوں میں سہریاں نال او نا پیو تھی او برباد ودن او لیندا مر پل پتار جوانے دین دے میت تے تھی
خارج ونجي شادي دا سامان او آیا اٹھ دا بہدا او چمک پل دے کل صاحب رندا سلطان موت سچن دیو سی کی وچ سی لاش علی اکبر دی پیو بٹھڑا ہے پتار جوال اللہ دا جوان پتر مرے تو اڑے سادا علاقے با دستورے لوگ پیو کو تسلیہ دین دینا اللہ بھی کائنات اچھ پہلا پیوے جڑا پتر دے کابلا کو پتر دے ودا پوچھ دائے رو رو کے ودا دے کائیں بٹھا ہوئے او مانے ایک برکو مسجد ایک ساتھ لانگا این نالا جیوے امت لایا میرا جت واپس آدھا اللہ دیر دے جڑوے دی جوانا کو انتظارے چند قدم کمات دور اکبر دا سر پابے دے مہدے تو لار لگ پی آیا غریب حسین کمات پاس لے کروڑے تے کھڑیا دن جنہ ملنے اللہ جان دے آخری وین دا جرا سو دعا کرے سو ایمین دا صدقہ مالک مرہوم دے درجات بلند کرے خصوصا میرے بھائیات دو سیند اچھر بابا جی کارش بائے کہ میرے لئے فکرہ پڑ گئے اللہ جان دے ماں بہو اصلا جائے شہزاد دا ہاتھ سینے تو چیمان بہو اصلا وین دے پاد شہزاد ہاتھ نہیں چایا ماں وین بدلائے بی بی آتھی اے اللہم صلی اللہ محمد و آل محمد اللہم کن لی ولیک الحجت ابن الحسن صلواتکا علیہ و علیہ